بسم اللہ الرحمن الرحیم۔ ہن میں حمد و نعت واسطے دعوت سخن دینا چاہنا شاعر توحید و سنت محترم جناب جوید قصوری صاحب سارے ساتھی بیداری دا ثبوت دیو نعرے تکبیر بیدار ہو جاؤ شاعر آ رہے ہیں ماشاءاللہ تو انہوں بیدار تو نہ کاری لینے نعرے تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ شاعر توحید و سنت محترم جناب جوید قصوری صاحب انشاءاللہ چند منٹ واسطے توجہ میری طرف رکھا جائے امید توڑا ذوق تازہ ہوئے گا کہ تیرے نام تو شروع کی تھی یہ گل مولا تیرے ہاتھ وچ لجا ساریاں نے تیرے نام تو شروع کی تھی یہ گل مولا تیرے ہاتھ وچ لجا ساریاں نے تیرے آسرے تیری سو ربا تے بنا پرا اڈاریاں ماریاں نے تیرے آسرے تیری سو ربا تے بنا پرا اڈاریاں ماریاں نے تے بنا جاگ دے دودھ نہیں جم سکیا اسا کیتیاں کوششاں ساریاں نے تے جنہ تیرا در مولا چھڑ دیتا انہاں جتیاں بازیاں ہاریاں نے میرا معمول نہیں الحمدللہ سوشل میڈیا سنن والے اللہ دی فضل و کرم دے نال کثیر تعداد اندر دوست احباب علماء کرام موجود نے میں نہ اپنے کلام دے اندر رکنا نہ دوستاں نو ڈسٹرب کرنا انشاءاللہ میرے تو بعد ملک پاکستان دا عظیم نام شہر پاکستان میری مراد ندیم عثمانی صاحب حافظہ اللہ موجود نے او تانوں بیدار کر دے رہن گے میں تے ایک توتے دی طرح رٹیا ہوا سبق سنا کے اجازت چاہواں گا توجہ کرے جے کہ در اپنے تے سبنوں بولائی جاندے ساڈا سونا اللہ در اپنے تے مینوں بولائی جاندے میرا سونا اللہ بن منگیا ہی سب کچھ عطائی جاندے ساڈا سونا اللہ در اپنے تے تانوں بولائی جاندے توڑا سونا اللہ بن منگیا ہی سب کچھ عطائی جاندے ساڈا سونا اللہ اور جو بھی اس دے در تے آوے جو بھی اس دے در تے آوے رب دی سو خالی نہ جاوے رب دی سو خالی نہ جاوے رحمت دے خزانے لوٹائی جاندے ساڈا سونا اللہ رحمت دے خزانے لوٹائی جاندے ساڈا سونا الہ بن منگیا ہی سب کچھ عطائی جاندے ساڈا سونا اللہ اور حال دلاں دے او جانن والا حال دلاں دے او جانن والا اے کل مخلوقاں پالن والا ہاں کل مخلوقاں پالن والا میوے رنگے برنگے کھوائی جاندے ساڈا سونا اللہ میوے رنگے برنگے کھوائی جاندے ساڈا سونا اللہ بن منگیا ہی سب کچھ عطائی جاندے ساڈا سونا اللہ در اپنے تے سبنوں بولائی جاندے ساڈا سونا اللہ اور اج در اس دا کھلا ہے پج پج آؤ اج در اس دا
تو منگ دیا نہ شرماؤ ہائے اس تو منگ دیا نہ شرماؤ اے حکم قرآنی سنائی جاندے ساڈا سونا الہے اے حکم قرآنی سنائی جاندے ساڈا سونا اللہ ہے بن منگیا ہی سب کچھ عطائی جاندے ساڈا سونا اللہ ہے اور حمد باری دا آخری جملہ میرا جڑا اپنے دل دی طرف لے کے آیا ذرا کڑیاں دے اندر زندگیاں گزارنے والوں میرے جملے تے توجہ کر دے جانا کہ ہر جگہ جا کے نعتاں میں پڑھنا ہر جگہ جا کے حمداں میں پڑھنا رب دی رحمت نال چولیاں بارنا اے توفیقاں او مالک عطائی جاندے میرا سونا اللہ ہے بن منگیا ہی سب کچھ عطائی جاندے ساڈا سونا الہ ہے در اپنے تے سبنوں بولائی جاندے ساڈا سونا اللہ ہے بن منگیا ہی سب کچھ عطائی جاندے ساڈا سونا الہ ہے در اپنے تے سبنوں بولائی جاندے ساڈا سونا اللہ ہے رمضان المبارک دی جدائی دے حوالے نال چند دن پہلے سٹوڈیو دے اندر بالکل نئے اشعار ریکارڈ کروائے نے اج میرا دل کیتا ہے اس بابرکت محفل دے اندر بھی میں سناندا جاواں امید ہے کہ تہاڈا ایمان تازہ ہوئے اور یقین دے نال اے مصر سماعت کریا جے میرا یقین ہے کہ جڑا رب العالمین دے اس مہمان دی قدر کرنے والا ایتھے بیٹھا ہے نا او دا دل ایک دفعہ تڑپے گا بھی اور ایک دفعہ رب العالمین دی یاد دے اندر مگن بھی ہوئے گا بالکل نویں اشعار نے رمضان دی جدائی دے حوالے دے نال کہ قیمتی مہینہ رمضان والا جا رہے مال نو سمیٹ کے دکان والا جا رہے مال نو سمیٹ کے دکان والا جا رہے قیمتی مہینہ رمضان والا جا رہے مال نو سمیٹ کے دکان والا جا رہے مال نو سمیٹ کے دکان والا جا رہے اور گنتی دے مومنا اے قیمتی ایام ہیں سری افطاری لئی کیتے اہتمام ہیں گنتی دے مومنا اے قیمتی ایام ہیں سری افطاری لئی کیتے اہتمام ہے سری افطاری لئی کیتے اہتمام ہے مومن دے درجے ودان والا جا رہے مومن دے درجے ودان والا جا رہے مال نو سمیٹ کے دکان والا جا رہے مال نو سمیٹ کے دکان والا جا رہے اور ساری رات اللہ سونے رحم فرماندے نے گناہگار بندے تائی مالک بولاندے نے ساری رات اللہ سونے فضل جا فرماندے نے گناہگار بندے تائی گناہگار بندے تائی مالک بولاندے نے کر لے توبہ کر لے توبہ کر لے توبہ رب خود فرما رہے مال نو سمیٹ کے دکان والا جا رہے مال نو سمیٹ کے دکان والا جا رہے قیمتی مہینہ رمضان والا جا رہے مال نو سمیٹ کے دکان والا جا رہے مال نو سمیٹ کے دکان والا جا رہے اور قیمتی ہے سودا آج ہونا بھی ادھار نہیں قیمتی ہے سودا آج ہونا بھی ادھار نہیں اے ہو جیا سستا یارو لگنا بازار نہیں اے ہو جیا سستا کوئی لگنا بازار نہیں لٹ لو بہاران لٹ لو بہاران اے جان والا جا رہے
مال نو سمیٹ کے دکان والا جا رہے مال نو سمیٹ کے دکان والا جا رہے اور 83 سال نالو ود ایندے وچ رات ہے لیلۃ القدر والی قیمتی سوغات ہے 83 سال نالو ود ایندے وچ رات ہے لیلۃ القدر والی قیمتی سوغات ہے قیمتی گھڑیاں ودان والا جا رہا ہے سونے چاندی ہیرے نو لٹان والا جا رہا ہے مال نو سمیٹ کے دکان والا جا رہا ہے مال نو سمیٹ کے دکان والا جا رہا ہے اور جندر شیطان نو لگائے سونے رب نے جندر شیطان نو لگائے سونے رب نے جنتاں چ باغات سجائے سونے رب نے ساریاں گناہاں نو مٹان والا جا رہا ہے مال نو سمیٹ کے دکان والا جا رہا ہے مال نو سمیٹ کے دکان والا جا رہا ہے مال نو سمیٹ کے دکان والا جا رہا ہے قیمتی مہینہ اے قیمتی مہینہ رمضان والا جا رہا ہے مال نو سمیٹ کے دکان والا جا رہا ہے مال نو سمیٹ کے دکان والا جا رہا ہے مال نو سمیٹ کے دکان والا جا رہا ہے میرے بھائی حسن صاحب دی اللہ پاک عمر دے اندر برکات دا نزول فرمائے 3 مہینے پہلے تو ٹائم لے آئے میں ذہن دے اندر سوچا ہے میں نو کہہ رہا سی ادھا گھنٹہ تسی کلام پڑھنا ہے انشاءاللہ 3 مصرے پڑھ کے اجازت چاہواں گا ایک فکر آخر دا عنوان تہاڈے سامنے رکھنا چاہنا امید ہے کہ تہاڈا ایمان تازہ ہوئے گا اور میری دلی دعا ہے کہ رب العالمین انہاں قیمتی کڑیاں دے اندر ساڈا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرما کے ذریعہ نجات فرمائے توجہ کرے جی الحمدللہ میرے کلام دے دوران ملک پاکستان دا اور ساڑھے علاقے دا معروف نام حضرت پروفیسر مولانا نوید الرحمان صاحب حافظہ اللہ اس طرح برادر مکرم برادر اکبر ابو بکر ریاضی یزدانی صاحب تشریف لائے دلی تھا گرائیاں تو اہلا و سہلا مرحبا 3 مصرے تو صاحباب دی سماعتاں دے حوالے اور تواڈے کول اجازت چاہواں گا کنا تو پرہنی نا چھاں بندیا نا تو پرہنی نا چھاں بندیا نا پیو رہنا نا ماں بندیا نا تو پرہنی نا چھاں بندیا نا پیو رہنا نا ماں بندیا ہر شے نے آخر مٹ جانا ہر شے نے آخر مک جانا بس رہنا رب دا نا بندیا نا تو پرہنی نا چھاں بندیا نا پیو رہنا نا ماں بندیا اج مٹی پیرا تھلے ہے کل مٹی ہیٹھا تو ہونا اج مٹی پیرا تھلے ہے کل مٹی ہیٹھا تو ہونا جد پتا ہے ہر شے ٹر جانا پھر کاندے لئی رونا تونا اڈیک دیاں قبراں بندیا اڈیک دیاں قبراں بندیا ہر شے نے آخر مٹ جانا بس رہنا رب دا نا بندیا نا تو پرہنی نا چھاں بندیا نا پیو رہنا نا ماں بندیا نا تو پرہنی نا چھاں بندیا نا پیو رہنا نا ماں بندیا او جڑے پھل سویرے کھڑ دینے او شاماں نو مرجا جاندے او جڑے پھل سویرے کھڑ دینے او شاماں نو مرجا جاندے اے تیرے دعوے وعد سب بندیا دو پل وچ روند مٹا جاندے تو میں اپنی مکھا بندیا تو رب دے در وچ آ بندیا تو رسے رب نو منا بندیا ہر شے نے آخر مٹ جانا بس رہنا رب دا نا بندیا نا تو پرہنی نا چھاں بندیا نا پیو رہنا نا ماں بندیا اور جو بچ قرآن دے لکھے آئے تو او
اس تے عمل بھی کریا کر تو منہ وچ رب رب کرنا ہے کدی من اپنے چو کریا کر جو وچ قرآن دے لکھیا ہے تو اس تے عمل بھی کریا کر کل تین ہاتھ تیری تھام بندیا کل تین ہاتھ میری تھام بندیا کل تین ہاتھ تیری تھام بندیا ہر شے نے آخر مٹ جانا ہر شے نے آخر ٹر جانا بس رہنا رب دا نام بندیا نہ تو پرینی نہ چھام بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا نہ تو پرینی نہ چھام بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا ہر شے نے آخر مٹ جانا بس رہنا رب دا نام بندیا نہ تو پرینی نہ چھام بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا نہ تو پرینی نہ چھام بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا ماشاءاللہ احسن محترم جناب قاری جوید قصوری صاحب جو کہ بڑے ہی آسن انداز اندر سڑے سامنے اپنا کلام پیش کر رہے سن اور ایک ایک جملہ ایمان نو تازہ کر دین والا دل نو ہلا دین والا اللہ تعالیٰ انہاں دی زندگی اندر عمر اندر برکت فرمان